دل تے ہاتھ رکھ سچ دس ہے مسلمان دا مطلب کیا؟ عشق نبی نہیں سینے وچ بت راز ایمان دا مطلب کیا؟ بت ہندوستان ہی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا؟ جتھے پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا؟ دل تے ہاتھ رکھ سچ دس ہے مسلمان دا مطلب کیا؟ عشق نبی نہیں سینے وچ بت راز ایمان دا مطلب کیا؟ بت ہندوستان ہی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا؟ جتھے پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا؟ دل تے ہاتھ رکھ سچ دس ہے مسلمان دا مطلب کیا؟ عشق نبی نہیں سینے وچ بت راز ایمان دا مطلب کیا؟ بت ہندوستان ہی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا؟ جتھے پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا؟ دل تے ہاتھ رکھ سچ دس ہے مسلمان دا مطلب کیا؟ عشق نبی نہیں سینے وچ بت راز ایمان دا مطلب کیا؟ بت ہندوستان ہی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا؟ جتھے پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا؟ دل تے ہاتھ رکھ سچ دس ہے مسلمان دا مطلب کیا؟ عشق نبی نہیں سینے وچ بت راز ایمان دا مطلب کیا؟ بت ہندوستان ہی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا؟ جتھے پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا؟ دل تے ہاتھ رکھ سچ دس ہے مسلمان دا مطلب کیا؟ عشق نبی نہیں سینے وچ بت راز ایمان دا مطلب کیا؟ بت ہندوستان ہی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا؟ جتھے پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا؟